بادشاہ دی نا یاری لگ گئی، کوئی اللہ دا کوئی نیک بندہ سی، کوئی پیر فقیر سی اوہدے نال نا۔ تے اوہنے اکثر بادشاہ نوں ملن آؤنا کرنا۔ جدوں وی اوس اللہ دے نیک بندے نے بادشاہ نوں ملن آؤنا نا، بادشاہ نے بڑیاں ساریاں ڈشاں بنانیاں، مختلف قسم دے کھانے بنانے، بڑے بڑے عالیشان۔ لیکن اوس بندے نے جدوں وی آؤنا، کوئی چند لقمے لا کے تے چھڈ دینا، زیادہ نہ کھانا۔ اوہدے نا اس طرح ویہندیاں ویہندیاں اک دن بادشاہ نے پچھ ای لیا بھئی مرشد جی، گل ایہہ وے بھئی مینوں ایہہ دسو بھئی تسی، جدوں وی میں اینا کھانا تہاڈے واسطے تیار کرانا واں تے تسی کھاندے بالکل تھوڑا جیہا جے، ایہدی کی وجہ ہو سکدی اے؟ اوس اللہ دے نیک بندے نے آکھیا بھئی اک شرط تے میں دساں دا، توں تناں دناں واسطے مینوں اپنا بادشاہ بنا لے، تخت تے بہا دے، تے میں تینوں دس دیاں دا، شرط ایہہ وے۔ بادشاہ نے اعلان کر دتا پوری اپنی رعایا دے وچ تے آکھ دتا بھئی اج توں بعد بادشاہ ایہہ وے، اپنے سر دا تاج اوہدے تے رکھ دتا، جو وی ایہہ فیصلے کرے سلطنت دے وچ اوہ قبول ہون دے۔ اوہ مرشد نے بہندیاں ای بادشاہی کرسی دے اُتے اوہنے آکھیا بھئی جیہڑا پہلا بادشاہ سی نا، ایہنوں تناں دناں بعد تساں پھانسی دے دینی۔ اوہنوں قید کر کے تے اوہ جتھے پھانسی گھاٹ دے لاگے کوئی جگہ بنائیاں سن، اوس جگہ جا کے تے اوہنوں قید کر دتا، اوتھے رکھ دتا۔ ہن جدوں تیسرے دن اوہدا پھانسی the time آیا نا، اودوں مرشد جی نے آکھیا بھئی کافی طرح دے کھانے تیار کر کے تے اوہدے اگے رکھو۔ جدوں اوہنوں لیان کے اوہدے اگے کھانے رکھے گئے، لیکن اوہنے دو کو برکیاں لائیاں، بڑی مشکل نال لنگھیاں ای نہ سنگ چوں، اوہنے چھڈ دتیاں۔ مرشد نے آکھیا بھئی ہن پچھنا اے بھئی میں کیوں اینا کھانا نہیں کھاندا؟ اوہنے آکھیا، ہاں جی، میں پچھنا۔ اوہنے آکھیا، گل ایہہ وے بھئی تینوں ہن کیوں نہیں کھادا؟ توں آہندا جی مینوں اگوں موت نظر آؤن ڈئی اے۔ مرشد نے آکھیا، گل ایہہ بھئی سانوں وی ایسے طرح ای اگوں موت نظر آؤندی اے۔ سانوں پتہ اساں مرنا وے، اگے جا کے کوئی حساب کتاب دینا وے۔ موت توں اسی غافل نہیں ہوندے، بھلدے نہیں اک منٹ وی موت نوں۔ تاں کر کے ساڈے کولوں کجھ کھادا نہیں جاندا، دنیاداری تے دل نہیں لایا جاندا۔ تے واقعی بادشاہ توں ای ایں، آ جا بہہ جا اپنی سیٹ تے۔ اوہنوں اپنی جگہ تے بہاتا۔ گل ایہہ وے بھئی جیہڑا وی بندہ موت نوں یاد رکھدا نا، اوہنوں پتہ میں مرنا ای مرنا، اس دنیا توں جانا ای جانا میں، اوہ کدی وی کسے نال غلط فیصلہ نہیں کردا، کدی وی اک سائیڈ تے ڈنڈی نہیں مارے گا۔ اوہ اپنی آخرت سوارے دا، اپنا آخری ویلا چیتے رکھے دا۔ ایہہ جنہاں لوکاں نے بھلایا نا، اوہناں نوں میں آہنا تسی وی چیتے کر لو، آخر اک دن مرنا جے۔ اس عوام تے اینا ظلم نہ کرو، تہانوں وی حساب دینا پینا، اک عدالت آخرت وچ وی لگنی جے۔